مدنی محمد دی ذیشان ہے، ذکر مدنی مٹھن ساڈی جند جان ہے۔ جس دا حیدر شجاعت دا سلطان ہے، جس دا شبیر ناطق قرآن ہے۔ جس دا حیدر شجاعت دا سلطان ہے، جس دا شبیر ناطق قرآن ہے، جس دا غازی شریعت دا نگران ہے، جس دا اصغر وی کلمے توں قربان ہے، جس دا اصغر وی کلمے توں قربان ہے، اس دا کتنا امیر حسب تے نسب، جس دے روضے دا مقروض ہے پورا عرب۔ اس دا کتنا امیر حسب تے نسب، جس دے روضے دا مقروض ہے پورا عرب، جس پسینے توں لکھاں پیمبر بنے، جس دے نوکر سلیمان و قمبر بنے، پڑھیا کلمہ تے کئی دل تونگر بنے۔ اس دی تعریف کیویں نوید ہن کرے، او جس دا حبشی نہ چاہوے تاں دیہہ نہ چڑھے۔ جناب راز صاحب، اک رباعی۔ آئی 13 رجب دی سہانی گھڑی وچ کعبے دے شیر جلی آ گئے۔ آئی 13 رجب دی سہانی گھڑی وچ کعبے دے شیر جلی آ گیا۔ ہو گئیاں سب فضاواں معطر جئیاں، فضل مشکل کشا ہر گلی آ گیا۔ اور سینہ خوشیاں توں کعبے دا وی پھٹ گیا۔ راضی عرشاں تے ہو کے خدا آکھیا، یا محمد مبارک مبارک تینوں، تیری بانہہ بن کے میرا علی آ گیا۔ یا محمد مبارک مبارک تینوں، تیری بانہہ بن کے میرا علی آ گیا۔ دوستو، اج مول توں سود پیارے ہن، غرضاں دیاں جگ تے وریاں۔ اج مول توں سود پیارے ہن، غرضاں دیاں جگ تے وریاں۔ اس دور نوید جدید دیاں جداں سائے ازمائشاں جریاں، تاں وت نبھ گئی عمر دی چھاننی وچ۔ وت نبھ گئی عمر دی چھاننی وچ، گلاں چھان کے لکھیوم کھریاں۔ کیہڑیاں کہ بس ماواں باجھ زمانے تے مطلب دیاں سب دلبریاں۔ بس ماواں باجھ زمانے تے مطلب دیاں سب دلبریاں۔ اور چنگے، میں او پھل آں جنوں غرضاں تائیں ہر اکھ محبوب بنائی رکھیا۔ رہی جے تائیں خوشبو پتیاں وچ، سنے کنڈیاں سجناں چائی رکھیا۔ رہی جے تائیں خوشبو پتیاں وچ، سنے کنڈیاں سجناں چائی رکھیا۔ پئی ڈھل کلیاں مرجھاون دی، ہر سجن دی اکھ ٹھکرائی رکھیا۔ گلدستے خواب نوید ہو گئے، دتی قدماں ہیٹھ کھدائی رکھیا۔ ساتھی لوگ بیٹھے ہو، اک استغاثہ ہے کہ تاریخ اچ حق تے ٹر گیاں دے تکرار بھلیندے رہسن۔ میں توجہ دی اپیل کرساں، شعر دی گہرائی تک جاساں۔ تاریخ اچ حق تے ٹر گیاں دے تکرار بھلیندے رہسن، حق نال نوید انحق ہویا ہے، نروار بھلیندے رہسن۔ حق نال نوید انحق ہویا ہے، نروار بھلیندے رہسن۔ اور نیزے دی نوک تے سچیاں دے افکار بھلیندے رہسن۔ بت بھاویں زینت قبراں دی، کردار بھلیندے رہسن۔ بت بھاویں زینت قبراں دی، کردار بھلیندے رہسن۔ اور نہیں وسدے، نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن۔ نہیں وسدے رب دی دھرتی تے جیہڑے وائے توں چوکھا گجدن۔ لکھ وار مداریاں کیتیاں وی سر کوڑ پلال نہ کجدن۔ اور گلاں آپ توں ڈھیر نوید نہ کریے، جو بھانڈے بھرے ہوئے کاجویں سجدن۔ آپے دسدن ہنر سواراں دے، گھوڑے جدن میدان اچ بھجدن۔ آپے دسدن ہنر سواراں دے، گھوڑے جدن میدان اچ بھجدن۔ بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ بے لوث سلام نوید میرے۔ او کدی حرصاں وچ نہ گھریا میں، ویلے لوڑ دے بیلیاں جھونڑیاں جد، ویلے لوڑ دے بیلیاں جھونڑیاں جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ او میں ہیٹھلا دھڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا پھریا۔ بڑی محبت۔ میں ہیٹھلا دھڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا۔ بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ بے لوث سلام نوید میرے، کدے حرصاں وچ نہ گھریا میں۔ ویلے لوڑ دے بیلیاں جھونڑیاں جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ او میں تلواں دھڑ مدھانی دا، جدھے سجناں پھیریا پھریا میں۔ تے ایہہ دوستی ڈور پتنگ دی نہیں، او جداں دل کیتا اوداں توڑ دتی۔ جداں دل کیتا اوداں توڑ دتی، جداں روح رجیا مکھ موڑ لیا، جداں غرض بنی وت جوڑ دتی۔ ایہہ تاں منگدی اے سر ازمائشاں وچ، ایہہ تاں منگدی اے سر ازمائشاں وچ، تاریخ مثال کروڑ دتی۔ کئی سجناں مگر مری گئے تے کئیاں بھیڑ دے وچ بانہہ چھوڑ دتی۔ بہت شکریہ محسن۔ ہک شعر ویکھنا کہ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا۔ ویکھنا دوستی قتل ہوئی۔ جداں سجناں رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا، وت لڑھ پئے اتھرو اکھیاں چوں، دل پیار توں شاید ڈرا چھڈیا۔ وت کی ہویا کہ دفنا کے میت نوں کتبے تے ایہو لکھیوم، ایہو لکھیوم سنگت ہرا چھڈیا۔ تلوار توں دوستی نہ مردی، اعتبار نوید مرا چھڈیا۔ بڑی مہربانی۔ شعر ویکھنا کہ کیہڑی زندگی یار غریباں دی، دکھ روز دے سیندن مکھ تے۔ کیہڑی زندگی یار غریباں دی، دکھ روز دے سیندن مکھ تے۔ کئی جمدے سر مقروض ہو گئے، کیہڑے دوش غریبنی ککھ تے۔ ساہ ساہ مزدور دا تنگ نبھدا، انج وانگ نوید اے بھکھ تے۔ او جیویں شاخ تے چمبڑیا بوٹ چھٹیندا اے طوفان شدید اچ رکھ تے۔ شعر ویکھنا کہ کجھ لوگ نوید زمانے وچ انج آپ نوں پیش کریندن، کجھ لوگ نوید زمانے وچ، کجھ لوگ نوید زمانے وچ انج آپ نوں پیش کریندن، او سنیارے پتل نوں سونے دی جیویں لا کے پان وچیندن۔ تے بندے بر نہیں ویہندے چادر دا، انج بندے بر نہیں ویہندے چادر دا، ودھ وائے توں پیر دھریندن۔ او چٹ کپڑیے مانگویں چڑھتل وچ پا ہوندن، سیر دسیندن۔ آخری شعر میں اپنے شاعر بھراواں دی نذر کردا جاواں۔ خوش ویکھے نے کاگ رقیب دے میں، ڈریا وتدا ہاں کوئی سانوں لٹو تے نہیں۔ خوش ویکھے نے کاگ رقیب دے میں، ڈریا وتدا ہاں کوئی سانوں لٹو تے نہیں۔ دنیا داری دے طور طریقڑے دی چوکھی بھیڑ اندر ہتھ چھٹو تے نہیں۔ او جیہڑی گونجدی پیار دے بیلڑے وچ سنگ بانسری دا قیدو گھٹو تے نہیں۔ کھبی اکھ نوید پئی پھڑکدی اے، اللہ خیر کرے سنگ پھٹو تے نہیں۔